وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال رسول الله صلى الله تعالى عليه وسلم فإذا سألتم الله فاسألوه الفردوس فإنه أوسط الجنة وأعلى الجنة أو كما قال عليه الصلاة والسلام صدق رسوله النبي الكريم الأمين ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، پائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ آج دے درس دے اندر جو حدیث پاک اسی پڑھن لگے ہاں، اس حدیث پاک دے راوی جناب حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے۔ آپ فرماندے نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من آمن باللہ و برسولہ و اقام الصلاۃ و صام رمضان کان حقا علی اللہ ان یدخلہ الجنہ۔ فرماندے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے اللہ تے ایمان لے آندا، اللہ دے رسول تے ایمان لے آندا اور 5 وقت نماز ادا کیتی، ماہ رمضان المبارک دے روزے رکھے، فرمایا اللہ تعالیٰ تے اے حق ہے کہ اللہ انہوں جنت وچ داخل فرمائے۔ اگے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان فی الجنت 100 درجتن، اللہ تعالیٰ نے جنت دے اندر 100 درجے بنائے نے۔ جنت دے کتنے درجے نے؟ 100 درجے نے۔ فرمایا اعد اللہ للمجاہدین فی سبیل اللہ، جڑے درجے اللہ تعالیٰ نے اپنے رستے دے اندر، یعنی اللہ دے رستے دے اندر جہاد کرنے والے مجاہدین، انہاں واسطے اللہ نے تیار فرمائے نے 100 درجے۔ ما بین الدرجتین کما بین السماء والارض، فرمایا وہ جڑے 100 درجے نے نا، فرمایا ایک درجے تو لے کے دوسرے درجے تک اتنا فاصلہ ہے جتنا زمین و آسمان دے درمیان فاصلہ ہے۔ اتنے بڑے بڑے جنت دے اندر درجے نے۔ اگے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے فَإِذَا سَأَلْتُمُ اللَّهَ فَاسْأَلُوهُ الْفِرْدَوْسِ، جدوں تسی اللہ کو جنت منگو تے جنت الفردوس منگیا کرو۔ کیوں؟ فرمایا فَإِنَّهُ أَوْسَطُ الْجَنَّةِ وَأَعْلَى الْجَنَّةِ، فرمایا اے جڑی جنت ہے نا جنت الفردوس، اے جنتاں وچوں اعلیٰ تے بلند جنت ہے۔ یہ اعلیٰ جنت بھی ہے، بلند بھی ہے۔ اور اگے راوی فرماندے نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا فوقہ عرش الرحمن، اس جنت فردوس جڑی ہے نا جنت الفردوس، اے دے اتے رب دا عرش ہے۔ اور فرماندے نے وَمِنْهُ تَفَجَّرَ أَنْهَارُ الْجَنَّةِ، اس جنت الفردوس وچوں جنت دیاں جڑیاں نہراں نے وہ بھی جاری ہو رہیاں نے۔ تو بہرحال اس حدیث پاک دے اندر جنت دا بہت سارا تذکرہ ہوندا ہے۔ مزید انشاءاللہ جتھے جنت اور جنت دیا نعمتاں دا تذکرہ آنا ہے اگے بخاری شریف دے اندر، انشاءاللہ اتھے میں مزید تانوں جنت کیویں دی ہے اور جنت دے اندر نعمتاں کیویں دیاں نے، انشاءاللہ وہ تذکرہ بھی تسی پہلی باری سننا ہے، وہ سماعت کرو گے۔ تو مین جملہ جی چلو وہ بھی کریں گے انشاءاللہ۔ تو مین جڑا جملہ اس حدیث پاک دے اندر ہے وہ یہ ہے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو اللہ تعالیٰ کو جنت منگو تے کیڑی جنت منگیا کرو؟ جنت الفردوس۔ اچھا ایتھے ایک حدیث پاک نال لگدی سماعت فرما لو، چھوٹی جی حدیث پاک ہے، جناب حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت فرماندے نے، اسے بخاری شریف دے اندر حدیث ہے، چونکہ جنت الفردوس دی بات آئی نا، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جنگ بدر دے اندر حارثہ بن سراقہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ جدا نام سی ام الربیع، ام الربیع جڑی یعنی حضرت انس بن مالک دی پھپھی جان نے،
انہاں دا یعنی حضرت انس بن مالک دا پھپھی زاد پائی حضرت عمر ربی دا بیٹا جدا نام سی حارثہ جنگ بدر دے اندر شہید ہو گیا تے بالکل بچہ سی نو عمر اجے اٹھدی جوانی کچھ 17 سال انہاں دی عمر سی بالکل نو عمر سن تو جنگ بدر دے اندر یہ شہید ہو گئے تے جنگ لڑدے شہید نہیں سن ہوئے بلکہ میدان بدر دے اندر اتھے نال گئے مجاہدین بدر دے نال تے حوض تو پانی بھرن لگے تے اچانک کوئی نامعلوم بندے دا کافرالو تیر آیا یہ پتہ نہیں لگا کہ کنے ماریا اچانک تیر لگا تے آپ شہید ہو گئے حضرت حارثہ نو عمر بچے سن اجے تو جنگ بدر تو بعد جدوں مجاہدین بدر اور آقا کریم صلی اللہ علیہ وسلم واپس مدینہ المنورہ تشریف لایا نا تو انہاں دی ماں حضرت حارثہ دی والدہ ام ربی یہ آئیاں حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ تے عرض کرن لگی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں اب میرے بیٹے دا حال دسو تو انہوں پتہ ہے یا رسول اللہ حارثہ مینوں کنا پیارا سی تے میں او دے پھر ماں ہوندی ہے نا تے نوجوان بچہ بیٹا جس دا شہید ہو جائے وفات پا جائے تو پھر تانوں پتہ ہے ماں نوں کنا دکھ ہوندا ہے تو کہن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں پتہ ہے مینوں حارثہ کنا پیارا سی میں کنا او دے نال پیار کردی ساں تے ہن او چلا گیا ہے تے تسی مینوں او دے بارے دسو بھئی او کتھے ہے اگر تے او جنت وچ ہے پھر میں صبر کراں اور اگر وہ کسی اور پاسے اللہ نہ کرے تے پھر میں دل کھول کے او دے تے رواں تو آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا او تے جنت دے باغاں وچ ہے تیرا لخت جگر جنت دے باغاں وچ اس حدیث اس مقام تے حدیث پاک آئی نے تے صرف اتنا ذکر ہے یہی حدیث پاک تقریباً بخاری 4-5 جگہ تے آئی دوسری جگہ تے یہی حدیث پاک آئی ہے نا جتھے اتھے کہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا وَيْحَكَ او حبلتے او تو کملی ہو گئی ہیں چلی ہو گئی ہیں جنت کوئی ایک ہے تو ایک جنت دی گل کرنی ہے جنتاں تے کئی نے انہا جنان کثیرہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جنت واحدہ تو نہیں ہے کیا جنت ایک ہے انہا جنان کثیرہ جنتاں تے کئی نے وَإِنَّهُ فِي جنت الفردوس تے تیرا پتر حارثہ جنت الفردوس دے اندر ہے یعنی تینوں خوش ہونا چاہیے تو گھبرا نہیں تو رو نہیں تیرا پتر کوئی عام جنت وچ نہیں بلکہ وہ تے جنت الفردوس دے اندر ہے تو جنت الفردوس بڑا اعلیٰ درجہ تے اچھا درجہ ہے میں شاید تانوں پہلے بھی کئی مرتبہ یہ بات دسی ہوئے گی کہ جنتاں 8 نے جنتاں کنیاں نے 8 جنتاں نے پہلی جنت دا نام دار الجلال ہے دوسری دا نام دار القرار ہے تیسری دا نام دار السلام ہے چوتھی دا نام جنت المأوا ہے پنجویں دا نام جنت النعیم ہے چھویں دا نام جنت الخلد ہے جنت الخلد اور 7ویں دا نام جنات عدن ہے اور 8ویں دا نام جنت الفردوس ہے اکلی کلی دا تذکرہ اللہ تعالیٰ قرآن پاک وچ فرمایا ہے اور حدیث مبارکہ دے اندر بھی انہاں دا تذکرہ بڑی تفصیل دے نال آیا ہے تو میں اگر وہ ساری تفصیل دساں وقت زیادہ لگ جاندہ ہے تو میں صرف اشارت نے بات دسنی سی کہ جنتاں اللہ تعالیٰ نے 8 بنائیاں نے ہر ایک دے درجے اپنے اپنے نے لیکن جنت الفردوس انہاں جنتاں وچوں سب تو اعلیٰ تے عرفہ جنت ہے دعا فرماؤ اللہ تعالیٰ سانو ای جنت عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین